دن ماتمیاں رو دے آشور جڑا خون دا ماتم کریں دے چاکو تلوار زنجیر دنی کرنا لا ماتمی مری گوئی نے وے زخمی کو پیاس تیر لگ دیے سیدہ دے پر دیے جلدی دے نال ٹریے اے مومنہ عورت روایت کریں دی ہے میں کو ونجن تے ولن وچ گھنٹے نہیں لگے میں کو چند منٹ لگے اے مومنہ دی ہے کاش جیویں گئی ہے میں مر گئی ہوں اپنے مہمان دی حالت نے دیکھا میں کو معاف چکر ہے دوا دی ہے جٹا میں آکے جٹا ہے موں چھوان تو گڈا سنیاں مسلم دے ہاتھ بدھے ہوئے ہیں یہ مومنہ عورت پانی دا پیالہ منہ دے قریب کیتے اے ہونٹا والا خون پانی چرل اے آدھی ہے میں بیا گھنا دیا مسلم آدھے میں تیرے آکھن تے تیری جنت دا مل بھین میں پیونا نہیں آدھی منگا کیوں ہی مسلم آدھے میں ایک نشانی بناونی کیڑی نشانی آدھی بھین منت لائی پانی کو زمین تے نہیں سامنے والی دیوار تے چھڑے چھو ڈھیر عرصہ بعد نہیں اج تو پورے بتی دہاڑا تو بعد بھین محمل تے ہو سیا اگر آج تابوت نہ ہونا ہویا میں پردہ پاوا ہون تہذیب دی میرا دل درد ہے متا میں پردہ پاوا تے میرے تے پردے والا ناراض ہوئے تو آج اجازت ہے میں روایت پڑھا کہیں دا دل لکے میں کو معاف چکر آئے شیعہ سنی جہیں دا کلمہ پڑھ دے ہو والے نبی کول پوچھا گیا آئی اللہ دا نبی انسان تے سب تو وڈی تکلیف کیڑی اکھی واس پیاں حسین دے نانے دیاں فرمایا نے وڈی تکلیف ہی آئے انسان دے ہاتھ بدھے ہوئے تے کوئی حکم تے تباچا چواند یا دھکا دیندا یا تادیاں نہ مریندا کہیں ظلم دی مسلم پرواہ نہیں کیتی صابر دا وکیل صبر نال سانداری کہیں ظلم دے مسلم دے منہ چو ہے نہیں نکلی تاریخ آدھی ہے رش دے وچ ہی کمی نہ بھجدا ہویا ہے نہ تماچا مارا ہے نہ دھکا دیتا ہے نہ تادیاں نہ مارا ہے این کول کھڑ کے ہکتا نہ مارا ہے مسلم دا متھا دیوار تے رنگ لگا ہے
مسلم کوئی وصیت سیاد آدھے میری لاش اوریان نکر ہے تلوار دی را ویچ کے میرا کردہ نہیں ہوئے اکبر دے بابے کو خط لکھائے دس بیٹھا ہے مکوفہ مند جائے اکو اکھائے نوکر آخری ویلے پیا دائی میری نکھنا میں دارو رمارا دی چھاتے گنین میں آخری وصیت تھا پڑسا ایک وعدہ کر حسین دادا دار حسین دے ذاکر نال وعدہ کر کیڑا وعدہ ہسدے دے سامنے بے شک ہسا کر اج وعدہ کر روندے دے سامنے ہسے نہیں سارا کوفہ ہسدا کھڑا ہے اگر سمے جوان دائی تھائی برا نہیں ہوئے جد آکس بھیڑ دے دی کھڑی ای روندا کیوں ہے بزرگ ذاکر لکھ گئے چوم کے ماسا پہنچے تے تیرا ماتم ہوئے نو دل حج مسلم دی شہادت
بارہ محرم جدا سجاد لٹایا قافلا کوفے پہنچے جڑے دیا والے بیٹھے ہو جا اٹھ باندے ودے ہیں وڈی تھی لہے پئی صدر دروازے تے پیو دی لاش ہاتھ بدھے ہوئے ہیں کڑیاں والے ہاتھ بدھا کے آ دیے کر تھی دے نال کئی رہا اے سوال دوجا مسلم دا سوال جڑا دھی پیو تے سوال کیتا ہے آدھی بابا میں تیری ہوا دھیاں جے کتے دے بغیر نیندر نہیں آندی بابا تیری کچھا میں اما عید کوئی نہیں کیتی آدھی بابا تے کھڑ کی کھڑی ہے بابا ہکی گال دا جواب دے سدیش دا تابو دا سی مجھ سے ماں دے دودھ ہن گیا ہے